میں میزبان ہون دے ناطے اس توں، میں اپنے آپ توں شروع کراں گا۔ میں اک کوئی 3-4 منٹ دی کہانی ہے چھوٹی جیہی، مٹی دے نیل دے ناں تے۔ اس توں اسی ہن کہانی دربار دا صاحب صدر دی اجازت نال اوہ شروع کراں گے جی۔ پہلی کہانی بینگ میزبان میں پڑھاں گا جی۔ مٹی دے نیل، اک چھوٹی جیہی کہانی۔ مٹی دے نیل۔ نیل اوہ اک چھوٹا جیہا سنگل ہے جیہڑا جانوراں دے پیراں چ پایا جاندا ہے کہ اوہ موومنٹ اوہناں دی محدود رہوے۔ سنگل وی کہندے نیں نیل، ساڈے ول اوہنوں نیل کہندے نیں۔ ہر چھماہی میرے کولوں ہتھ نہیں وڈھائے جاندے، ایہدا کوئی پکا سمل کریے۔ اوہ کانیاں دا گڈا سر توں سٹ، چولے دی بانہہ نال، اچھا۔ اوہ کانیاں دا گڈا سر توں سٹ، چولے دی بانہہ نال متھے توں پسینہ پونجھدیاں ہویاں بولیا، پچھلیاں کجھ ورھیاں توں اوہ ایہو جیہیاں آپ مہاریاں گلاں کرن دی جیویں عادت جیہی پے گئی آہی۔ آپ مہاریاں گلاں کرن آلا ایہہ قدی واس گبھرو آ، دریا دے بیٹ دے اس وسنیک دے رنگ رخ نوں ویکھ کدے تے بکھاں تساں لاہندیاں ہن، پر ہن تے پالے ماری ول وانگ دسدا۔ ایہہ رنگ ویکھ کدے کدے اوہدی ماں دے منہ تے وسار دا لیپ جیہا آ جاندا تے اوہ آکھے، میرے پتر دے رنگ روپ نوں ہاڑ سیال دے دھپاں پالے کھا گئے۔ اوہ گھر وچ لگے رکھ دی کانی جیہی چھاں تے بہہ پلیاں تے ہتھاں وچوں سمدی رت نوں سر آلی چھجی ہوئی صافی نال پونجھن لگ پیا۔ مڑ اس نلکے دی ٹوٹی نالوں اک گلی لیر لاہی تے اوہدیاں نکیاں نکیاں پٹیاں بنا ہتھاں دیاں انگلاں تے آئے چیراں اتے بنھن لگ پیا۔ منہ تے آؤندے جاندے وٹاں توں لگدا جو سر تے کانیاں دے چیراں اوہدے پورے وجود نوں پچ چھڈیا۔ اوہدا پیو سرہوں دے کوسے تیل آلی کولی وچوں روں دے پھیہ بھے بھے پٹیاں اتے رکھدا بولیا، سدھراں تاں بڑیاں ہن جو پار پکا گھر بنا لئیے تے ایہہ سر کانیاں دے چیراں توں جان چھڈا لئیے، پر پجیے وی نہ، اتوں ایہہ مٹی دے نیل کسے پاسے ہلن نہیں دیندے۔ پٹیاں پکیاں کرن توں پچھوں اوہ اٹھیا تے کانیاں دے گڈے وچوں داتری چھک اوہناں نوں کھلاردے ہویاں پیو نوں آکھن لگا، تیرے نال دے کدوں دے پار پکے گھر بنا بیٹھے نیں، اوہناں دے نیل کتھے گئے؟ تیرا مٹی دا نیل کوئی وکھرا اے؟ اوہدا پیو تھوڑا جیہا کے بولیا، پتر، نیل تے اوہناں دے پیراں وچ وی نیں۔ ایہہ گل وکھری اے جو اوہناں دے نیلاں دیاں گریاں لمیاں نیں۔ کیہڑا جیہڑا مٹی دے نیلاں توں بچیا ہویا اے؟ جے کسے ایہناں نوں توڑن دا جتن کیتا اے تے نیل تاں نہیں ترٹے، الٹا اس کڑمے اپنا ناں مٹا لیا اے۔ اوہ گبھرو ایہہ ان سنیاں کر کانیاں نوں دھپ تے کھلارن وچ جٹیا رہیا۔ اس سر تے کانیاں نال اوہناں چھپری بنھنی آہی، جسدے وچ اوہ تے اوہدا بڈھڑا ماں پیو رہندے ہن۔ بیٹ دے دوجیاں وسنیکاں وانگوں جنہاں دے نیلاں دیاں گریاں سوڑیاں ہن، ایہہ ٹبر وی کانیاں دی چھپری وچ حیاتی دے ڈنگ پورے کردا پیا۔ ایہناں چھپریاں دی آگل پیچھل، چنے چھت، سب کجھ سر تے کانیاں دا ہوندا۔ مینہ کݨی تے چھل پاروں ایہہ کانے چھماہی یا مر کے سال ای کڈھدے، سر لکاون لئی نویں سر توں چھپری بناونی پوندی۔ بھلے ویلیاں وچ اوتھے اوہناں دی تھوڑی گھنی بھوئیں وی آہی، جیہڑی کجھ ورھے پہلاں دریا نے ڈھاہ چھڈی۔ جدوں دریا اوتھوں ہٹیا تے کجھ تاں پھاٹاں بن گئیاں تے کجھ تے لئی سر تے کانیاں دا بیلا بن گیا۔ اونج وی دریاواں تے بیلیاں دا سنگ بڑا پرانا اے۔ اوہ جاندے سن جو ڈھٹھی ہوئی دا کوئی حد بنّا نہیں ہوندا۔ مڑ وی اوہناں نشانیاں لا کوئی زمین وچوں سر کانے پٹ اوہنوں واہن جوگ بنا لیا۔ اوتھے اوہ ہر سال ریج they وت تے اللہ توکل چھٹا دے چھڈدے۔ باقی وچ اوہ ولاں گڈدے، جیہڑیاں گھٹ ای توڑ چڑھدیاں، جو گھنیاں سیال دے پالے نال ماریاں جاندیاں۔ اوہناں دے ڈھور ڈنگر ایہناں سر کانیاں وچ چر گزارا کر لیندے۔ بھوئیں تے گھر ڈھہن مگروں شروع دے سالاں وچ جدوں تیری ماں نوں چھپری دی لمبائی کرنی پئی تاں اوہ ہتھاں آلے چیراں دا گلہ کردی آئی۔ مڑ جیویں جیویں توں وڈا ہوندا گیا، ایہہ چپ کردی گئی۔ اوہدے پیو سر کھرچدیاں اگوں ولدا دتا، جے ایس سال ولاں وارا دے چھڈیا تاں اماں دی لمبائی توں جان چھٹ جاسی۔ اوس اگوں مسکاندیاں جواب دتا۔ کدے کدے اوہدا پیو اوہدے پرناون دی گل کردا تاں اوہدی ماں آکھدی، اساں تے گزار لئیے، پر میری ریجھ اے جو اپنے پتر دا وسیب کانیاں آلی چوندی چھپری وچ نہیں، پکے گھر وچ ہووے۔ پکے گھر بنن دی آس وچ اوس گبھرو دی عمر پکی ہوندی گئی۔ ایس سال جدوں اوس ماں نوں چھپری دی لمبائی لئی مٹی گندیاں ویکھیا تاں آکھن لگا، اماں، تھوڑے دیہاں دی گل اے، جدوں پار پکا گھر بن گیا، تیری لمبائی توں جان چھٹ جاسی۔ اوہدی ماں اگوں ہسدیاں بولی، بچڑا، ساڈے پکے تاں ہن اگانہہ ای بنسن، اوہ وی جے قسمت وچ ہوئے تاں۔ نہ اماں، انج نہ آکھ۔ اوہ ایہہ آکھ دریا دے بیٹ وچ لائیاں ولاں ویکھن ٹر گیا۔ سارے راہ ماں دی پکے گھر تے قسمت آلی گل اوہدے من توں نہ لتھی۔ اوس گل نال اوہدے دل تے انج دا چیر آیا جو اوہنوں اپنے وجود تے آون آلے چیراں دی پیڑ بھل گئی۔ اوہ سارے راہ منہ وچ آ ماریاں گلاں کردا گیا۔ ایس خیال نوں من توں کھرچن لئی اوس اپنے بیلیاں نال وی گل کیتی۔ ہر کسے آکھ کے پرچا چھڈیا جو ماں تیرے نال ہاسا مخول کردی اے، دل بھیڑا نہ کر، ماواں ایہو جیہیاں کردیاں رہندیاں نیں۔ اوہدے من وچ اودوں ہول اٹھن لگ پئے جدوں چھپری دی لمبائی مکدیاں نال ای ماں بیمار ہو گئی۔ دارو دوا چلدا رہیا۔ سارے سیانے آکھن، بڈھا سریر اے، ایہنوں ٹھنڈ لگ گئی اے۔ ایہو جیہا ای سن اوہدا پیو آکھے، سریر دے وس وی کجھ نہیں، جمیا اے تاں دھپاں پالے بھوگن لگا اے، کدوں تائیں سوے؟ اوہ دارو تاں کردے رہے، پر سریر آلا پالا نہ لتھا۔ تھوڑے دناں پچھوں دن لاہن ویلے اوہ دھپاں پالیاں توں جان چھڈا گئی۔ اوہناں ول سامی آلی قبر دا رواج آ، پر اوس آکھیا، میں اپنی ماں دی پکی قبر بناونی اے۔ پکی قبر وچ دفنان توں پچھوں بندے جدوں دعا منگ کے ہٹے، اوہ قبر دی پواندھی آلے پاسے ماں نال بہہ گلاں کرن لگ پیا۔ کئی کیتیاں تے کئی ان کیتیاں گلاں۔ کدے روٹی چرکی پکن دا اڑاما، کدے ہتھاں تے چیراں تے لاون لئی مکے تیل دا گلہ، کدے اپنی ضد تے ماں دی ویراگ آلیاں جھڑکاں، کئی ہاسے آلیاں، کئی روسے آلیاں۔ بھلے چر پچھوں اوہدے اک بیلی اوہدے موڈھے تے ہتھ رکھ اوہنوں اٹھن دا اشارہ کیتا۔ اوہ اکھاں پونجھدا اٹھیا تے آکھن لگا، ساڈا تاں پتہ نہیں پکا گھر بنسی کہ نہ۔ لے اماں، تیری تاں لمبائی توں جان چھٹی۔